والدین دی عظمتاں بیان کر دیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دیں اللہ دی رضا باپ دی رضا دے اندر ہے، اللہ دی ناراضگی باپ دی ناراضگی دے اندر ہے۔ انج کہہ لو جنہیں باپ نو راضی کیتا اس نے رب نو راضی کر لیا، جنہیں باپ نو ناراض کیتا اس نے رب نو ناراض کر لیا۔ اس قدر اللہ رب ذوالجلال نے باپ نو عظمتاں نال نوازی ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ایک موقع تے بیان فرمایا جڑا ایک مرتبہ اپنے باپ نو محبت بری نگاہ نال دیکھدا ہے اللہ اس نو ایک غلام آزاد کرنے دا ثواب عطا فرماندے نے۔ محبت بری نگاہ نال ایک مرتبہ جڑا بندہ اپنے باپ دے چہرے دی زیارت کردا ہے اللہ رب ذوالجلال اس نو ایک غلام خرید کے آزاد کرنے دا ثواب عطا کر دے۔ صحابی عرض کر دے سیدی یا رسول اللہ یہ کوئی ایک دن دے اندر 360 مرتبہ دے کے یا اللہ رب ذوالجلال اس نو 360 غلام خرید کے آزاد کرنے دا ثواب عطا فرمائے گا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب ذوالجلال اس تو زیادہ ثواب بھی دین تے قدرت رکھدا ہے، یعنی 360 مرتبہ تو زیادہ کوئی باپ نو محبت دی نگاہ نال دیکھے اللہ رب ذوالجلال اس تو زیادہ بھی انعام عطا فرما دین گے۔ نبی پاک نے فرمایا جڑا بچہ اپنے باپ نو محبت بری نگاہ نال دیکھدا ہے اللہ اس نو حج دیا ثواب عطا فرما دین۔ کتنی عظمت ہے، کتنا مقام ہے، کتنا مرتبہ ہے۔ ایک صحابی حاضر ہوئے جہاد تے جان دی اجازت فرمایا ماں باپ زندہ؟ ہاں جی حضور زندہ۔ عرض کر دیں جی سیدی یا رسول اللہ زندہ۔ فرمایا جا کے ماں باپ دی خدمت کر، اس دے اندر محنت کر، اجازت جہاد تے جان دی منگی ہے سرکار فرما رہے جا کے ماں باپ دی خدمت کر، ایڈی عظمت ہے اتنا زیادہ مقام ہے۔ نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم رسول خدا دی بارگاہ دے اندر دو افراد آئے۔ حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے فرمایا کون ہو؟ پوچھیا نہ کنو، ایک عرض کر دیں سیدی یا رسول اللہ اے میرے والد نے جڑے میرے نال آئے۔ فرمایا باپ دا نام بھی نہیں لینا، جب تک باپ بیٹھ نہ جائے اتنی دیر تک بیٹھنا بھی نہیں، باپ دے اگے بھی نہیں چلنا۔ اتنی زیادہ عظمت ہے باپ دی جڑی کہ اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام اپنی پاک زبان دے وچوں خود ارشاد فرما رہے ہیں کتنا مرتبہ ہے والدین نو اللہ رب ذوالجلال نے کڑیاں شاناں نال نوازی ہے، کتنا مرتبہ ہے ماں باپ دا اگر زندہ خدمت کر لو، قدر کر لو ماں باپ دی، تابعداری کر لو، پوچھو نہ لوگاں کولوں جنہاں دے والدین اس جہان تو رخصت ہو گئے کی کیفیت ہوندی ہے ماں باپ دے چلے جان تو بعد۔ باپ بڑی محبت کردا ہے اپنی اولاد نال، بڑا زیادہ پیار کردا ہے کیونکہ نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے۔ اولاد اڑا بندہ سمجھے گا انجے اسی اپنی اولاد نال پیار کر دے ہاں انجے ساڈے والدین بھی ساڈے نال محبت کر دے رہے۔ پڑھو نہ ذرا مل کے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ تا ہے، انوکھی اپنے بچوں سے محبت باپ۔ سبھی رشتے ہیں پیارے
پیارے مگر اولاد کی خاطر، سبھی رشتے ہیں پیارے مگر اولاد کی خاطر، کسی سے جو نہیں ہوتی وہ ہمت باپ کرتا ہے، کسی سے جو نہیں ہوتی وہ ہمت، سارے رشتے ناتے پیچھے رہ جانے، او ہمت باپ تو سوا کوئی نہیں کر سکتا، کسی سے جو نہیں ہوتی وہ ہمت باپ، کبھی سوچا ہے تم نے کھلونے توڑنے والو، کبھی سوچا ہے تم نے کھلونے توڑنے والو، تمہارے خواب ہوتے ہیں حقیقت پوری باپ کرتا ہے، نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، انوکھی اپنے بچوں سے محبت باپ، آج معاشرے دی کی حالت ہے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ باپ دا نام بھی نہیں لینا، جب تک باپ بیٹھ نہ جائے اتنی دیر تک بیٹھنا بھی نہیں، رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا باپ دے اگے بھی نہیں چلنا، اے امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم، رسول خدا نے اپنی پاک زبان دے وچوں یہ جملے ارشاد فرمائے، اپنے اصحاب دیاں اولاداں نو پڑھ کے دیکھو، حضرت عبداللہ ابن عمر دی نگاہ پئی، ایک پیٹ دا بندہ آندا پیا بدو، سامنے جدو نظر آیا آپ سواری تو زمین تے آئے، سر دی دستار بھی لا کے انہوں دیتی، اپنی سواری دی اوپر بھی اس نو بٹھایا، نال دے بندے پوچھ دین عبداللہ ابن عمر یہ دیہاتی آدمی ہے، سواری دے دیتی، سر دی دستار بھی دے دیتی، ایک کون بندہ ایڈی عظمت آڑا، فرمایا اے میرے باپ عمر فاروق دا دوست ہے، فرمایا میرے باپ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ دا دوست ہے، کتنا احترام کیتا ہے، اگر باپ دا دوست سامنے آ جائے اتنا ادب ہے، اتنا احترام ہے، اگر باپ سامنے آئے کتنا لوگ ادب کر دے ہونگے، کتنا احترام کر دے ہونگے، افسوس دی بات ہے آج سوشل میڈیا دی اوپر دیکھو کس قدر خبران چند مرلیاں لئی والدین نو ماریا جا رہی ہے، اذیتاں دین ایک نہیں سینکڑوں ویڈیو ایسیاں جڑیاں کے موجود نے، ماں باپ نو اولاد زخمی کر دی پئی ہے، ماں باپ نو ماریا جاندا ہے، ستایا جاندا ہے، کی اشر دے اندر اللہ اور اس دے رسول دی بارگاہ دے اندر جا کے کی جواب دین گے، ایتھے قرآن عظمتاں بیان کردا ہے، والدین دی عظمتاں فضیلتاں بیان کردا ہے، اج چند ٹکیاں لئی چند مرلیاں لئی والدین نو اذیتاں دتیاں جان، ماریا جائے، ستایا جائے، ایسا بندہ زمانے دا بدبخت ہے جڑا ماں باپ نو گالاں کردا ہے، ماں نو ستاندا ہے، والد نو اذیت پہنچاندا ہے۔ سنو جنہاں نے ماں باپ دی قدر کی تھی اللہ کریم نے کتنا مقام عطا کیتا ہے، حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام اللہ دے کلیم پیغمبر
رب جلال دے حضور عرض کرتے ہیں یا اللہ کون بندہ جڑا جنت دے اندر میرا رفیق ہے میرا ساتھی ہے وہ تا بندہ مینوں دکھا آواز قدرت آندی ہے کلیم پیغمبر فلاں علاقے دے اندر چلے جاؤ فلاں نامی بندہ ہے شکل صورت ایسی ہے فلاں مقام تے وہ قصاب ہے گوشت بھیجتا پہ ہے وہ جنت دے اندر تہاڈا رفیق ہے حضرت موسیٰ علیہ السلام اس علاقے دے اندر پہنچے اس مقام تے پہنچے جتھے قصاب گوشت پہ فروخت کرتا گوشت بھیجتا پہ ہے اللہ دے کریم پیغمبر نے سارا دن اسی دکان دے قریب بیٹھ کے گزاریا کوئی خاص عمل ہوتا نظر نہ آیا کس وجہ تو اللہ رب جلال اس نے اتنا بڑا مقام عطا کر دے اتنا بڑا مرتبہ اللہ رب جلال دے پہ تو شام دا بنا اس قصاب دی نگاہ اپنے چہرے تے پئی کہنے لگا نو رب اس کو آو اج دی آپ دے نال جاندے گھر پہنچے نے جا کے اپنے ہتھاں نوں صاف کیتا تھوڑا جہا کھانا تیار کر کے اس کے قریب چلا گیا دیتا گیا انہاں میں کھلا رہی ہے میں نہیں دیکھیا کون نے لقمے توڑ کیا دینا کتنے دروازے سے دستک ہوئی ایک باہر دروازے بند آیا اللہ کے قریب موسیٰ علیہ السلام اپنی جگہ تو تھے کہ دیکھا تھا صحیح ایک قصاب انہاں لقمے توڑ کے اتھے دیندا پیا ہے کون نے کہنا جدوں میری نگاہ پئی دو والدین نے ضعیف العمر ماں تے اس دی باپ ہے بالکل کمزور نے ہڈیاں دا ڈھانچہ بنیا ہے یہ لقمے توڑ کے انہاں نوں پیا دے وہ تناول پہ کر دیں موسیٰ علیہ السلام فرمان دیں ادھر انہاں دی زبان سے کلمہ جاری ہو گیا جدوں انہاں نے موسیٰ علیہ السلام دا چہرہ دیکھیا کلمہ پڑھیا روحاں پرواز کر گئیاں انا للہ و انا الیہ راجعون یہ جوان واپس آیا جدوں نے ویکھیا موسیٰ علیہ السلام قریب کھڑے اے دے والدین دیاں روحاں پرواز کر گئیاں آپ دے ہتھاں دے بوسے لین لگیا ہتھاں نوں چومن لگیا کہندا تسی اللہ دے کریم پیغمبر فرمایا تینوں کنج پتہ لگیا ہے میں رب دا کلیم پیغمبر ہاں حضور میرے ماں باپ اے دعا منگیا کر دے سن یا اللہ اتنی دیر تک سانو موت نہ آئے مولا جنی دیر تک تیرے کلیم پیغمبر دی زیارت نہ کر لئی ہے یہ دعا منگ دے رہے ہیں یا اللہ اتنی دیر تک موت نہ آئے اتنی دیر تک تیرے کلیم پیغمبر دی زیارت نہ کر لئیے مولا تیرے کلیم پیغمبر دا جلوہ نہ دیکھ لئیے فرمایا سونو ماں باپ دی خدمت کرنا لیا اللہ کریم نے جنت دے اندر تینو میرا ساتھی بنایا ہے ماں باپ دی خدمت دی برکت دے نال کتنا زیادہ مقام ہے کتنا زیادہ مرتبہ ہے جڑا کہ اللہ رب ذوالجلال نے ان ہستیاں نو عطا کیتا ہے یہ واقعات ساڈے لئی پیغام نے ساڈے لئی پیغام ہے کہ اگر ماں باپ زندہ انہاں دی خدمت کر لو آج قدر کر لو چلے گئے پھر پچھتاوا کم نہیں آئے گا کہندے نے کیتی صفدر لکھدا ہے بڑے سونے انداز نال کہ کیتی جیوندیاں خدمت نہ ماں پیو دی کیتی جیوندیاں خدمت نہ ماں پیو دی مویاں ڈھونگ رچان دا کی فائدہ جیوندیاں پچھیا نا بعد چھانگرا مار مار کے روئے ہن تا ویلا ہی لنگ گیا ہے ہتھوں وقت گزر گیا ہے کیتی جیوندیاں خدمت نا ماں پیو دی مویاں ڈھونگ رچان دا کی فائدہ پہلے کول بہ کے دکڑا بھولے آئی نہیں پچھوں رون کر لون دا کی فائدہ پہلے کول بہ کے
پہلے کدی پوچھیا ہی نہیں ابا جی طبیعت کیسی ہے کس شے دی لوڑ ہے بعد وچ رون دا کی فائدہ اگر زندگی دے اندر اگر باپ زندہ ہے غنیمت جان ماں زندہ ہے دی خدمت کر اگر چلے گئے نے انہاں لیے استغفار کریا کرو اپنی دعاواں دے اندر انہاں نو ضرور شامل کریا کرو پہلے کول بہ کے دکھڑا بھولے آئی نہیں پچھوں رون کر لون دا کی فائدہ سا ہوندیاں بھوک نہ پیاس پچھی جدوں جیندے نے کدی نہیں پوچھیا کہ ابا جی کیڑی شے کھان دی لوڑ ہے کوئی چیز پین نوں دل کردا ہے سا ہوندیاں بھوک نہ پیاس پچھی پچھوں دے گا چڑھان دا کی فائدہ اسی یہ سالے ثواب دے قائل کرنا چاہیے حضور دی حدیث تو ثابت ہے نبی پاک فرمایا سعد تو آنکھ دوا دے پانی لوگ پین گے فائدہ تیری ماں نو ہوئے گا اسی اس چیز نو مندے ہیں لیکن یہ بات یاد رکھنا آج اکثریت دے نال دکھلاوا ہے ریاکاری ہے ماں باپ زندہ انہاں دی خدمت نہیں بعد بجا بجا سو دے گا لائیاں جانیاں وجہ باپ ہی ناراض ہے انہاں دے گا دا کوئی فائدہ نہیں ہوئے گا سا ہوندیاں بھوک نہ پیاس پچھی پچھوں دے گا چڑھان دا کی فائدہ صفدر جس تے ماں پیو نہ ہووے راضی انہوں مکے جان دا کی فائدہ یہ دیتے ماں پیو ہی ناراض ہے انہوں مکے جائیں کچھ لب جائے گا آج کرے عمرے کرے یہ دیتے ماں باپ ناراض کوئی فائدہ نہیں ہوئے گا یہ چیزاں اس نے فائدہ نہیں دینا ماں باپ دی خدمت کر ماں باپ دی تابعداری آج ضرورت سمجھ ہے ماں باپ زندہ نہیں ہے تو ماں باپ چلے گئے جان پھر جو حالت ہے میں آج بلکہ ایک بندے دس رہا سی بندہ تو میں خود اپنے کناں نال بات شاید سنیا کہ لاہور ملتان دا ایک بندہ اپنے والد نے داتا صاحب چھڈ آیا کہ تیرے کو ساڈے کو تیری روٹی پوری نہیں ہوندی کوئی تھی رہ ملتانوں آیا تو داتا صاحب چھڈ آیا بیچارہ 100 پتہ نہیں کتنی محنت کر کیج کر کے اکٹھے 1300 روپیہ دے کول اکٹھا ہویا چلا گیا عبداللہ ٹریول والے نے میں ٹکٹ کرا کے ملتان چل جا اپنے عزیزاں کول کسے کو چلے جا اوتھے گیا تے ایک نوجوان پوچھدا کہ ٹکٹ کتنے دی انہوں نے کہا 1780 لاہور تو ملتان دے یہ پرن ہو گیا تے نوجوان سمجھدار سی بابا پرن بیٹھ کے رون لگ گیا یہ نوجوان سائڈ تے اپنی دیر منظر ادھر اگلی بات کہنے لگا بابا جی کی گل ہے ٹکٹ تو پیچھے آ کے بیٹھ کے رون لگ گیا کہنے لگا پتر گل اصل ہے میرے 3 پتر نے 3 سال ہو گئے بیوی نو فوت ہو 3 پتر نے وہ 3 شادی شدہ نو کہنے لگا کوئی بھی مینوں اپنے گھر رکھ کے راضی نہیں ہے یہ معاشرے دی حالت ہے یہ معاشرے دا حال ہے ایک پتر مینوں تے داتا صاحب چھوڑ گیا ہے پتر میں ایک ٹکٹ پوری کرتا پیا بھی اپنے علاقے کسی نہ کسی طریقے پہنچ جا پیسے بھی میرے کول پورے نہیں ہو بندہ کو بیان کرتا ہے میں انہوں نے بٹھایا سیٹ بھی لے کے دی ٹکٹ تے پیسے پڑے یہ معاشرے دی حالت ہے ماں باپ نال ایسا رویہ اختیار کیتا جا رہا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنے آبا نال ماں باپ نال اچھا سلوک کرو تہاڈی اولاد بھی چنگا سلوک کرے گی آج اگر بھڑا سلوک ہے ویلا دور نہیں ہے یہ بھی جدوں بندے جڑے ماں باپ نو ستاندے بڑھاپے دے اندر پہنچن گے انہاں دی اولاد بھی انہاں ٹھڈے مارے گی اسی طرح اذیتاں پہنچائے گی جنہاں ماں باپ دی خدمت کیتی ہے اللہ
اللہ نے انہوں نے شانہ عطا کر دیتیاں. حضرت اسحاق علیہ السلام دی عمر مبارک جدوں 180 سال ہوئی بینائی کم ہو چکی سی. اللہ دے پیغمبر نے عیسیٰ علیہ السلام دے پتر نے اسحاق علیہ السلام انہاں دے دو بیٹے سن. ایک دا نام ایاس سی, دوسرے دا نام یعقوب سی. یعقوب علیہ السلام یوسف علیہ السلام دے والد نے, اسحاق علیہ السلام دے یعنی دو پتر نے. ایک دا نام ایاس ہے, دوسرے دا نام یعقوب ہے. اسحاق علیہ السلام ایاس نال زیادہ محبت کر دے دن, ماں زیادہ پیار توجہ. ماں باپ نو ساری اولاد چنگی لگ دیے لیکن کئیاں وال توجہ ذرا زیادہ ہوندی ہے. یعقوب علیہ السلام وال ماں دی توجہ زیادہ سی, ماں دی توجہ زیادہ سی. ایک دن اسحاق علیہ السلام اپنے بیٹے ایاس نو کہندن پتر انج کر آج مینوں کھانا کھلاؤ, گوشت کھلاؤ, میں کھانا کھان تو بعد جدو سینہ ٹھرے گا آج میں تیرے لئی دعا کرنا چاہنا, نبوت دی دعا کرنا چاہنا جڑی دعا میرے باپ ابراہیم علیہ السلام نے میرے لئی منگی سی وہی دعا میں تیرے لئی منگنا چاہنا. انی گل کیتی پتر نے ہتھیار چکے شکار لی جنگل دی طرف چلا گیا. ماں نے گل سن لی, ماں یعقوب علیہ السلام نے بلا کے کہہ دیے کیونکہ نبی دی ماں تے نبی دی بیوی بھی ہے, نبی دی ماں بھی بننا ہے, ایڈی شان ہے. فہم و فراست والی یار دا اج کل دیاں بیویاں دی طرح نہیں کہ بچیاں نو بلا وال باپ دے خلاف چپنا ذہن بھرنا. ان نیک اور دادن چنگیاں بیویاں بھی ہیں جڑیاں اولاد دے ذہن صاف رکھدیاں. یعقوب علیہ السلام دی والدہ کہندی ہے پتر تینوں پتہ تیرا باپ مقام نبوت دے فائد ہے. اج تیرے باپ نے تیرے بھائی ریاض نو کیا ہے کہ کھانا لے کے آؤ, گوشت کباب لے کے آؤ, میں کھان تو بعد تیرے لیے دعا کراں گا. اج جو دعا کرنا چاہندے پتر دے تو پہلے کھانا تیار کر تے باپ دی خدمت اندر پیش کر کے اج باپ دی دعا تو لے اج باپ دی دعا تو لے. یعقوب علیہ السلام دے کول بکری مجوسی انہاں نے فوری ذبح کیتی, ذبح کر کے اودے کباب گوشت بنائے تے لباس بڑے بھائی والا پہن لیا, چمڑے دا لباس پہن کے تے قریب آئے بولے نا اگے تھال کیتا تے یعقوب علیہ السلام نے تھال کے کیتا. اسحاق علیہ السلام جان کے کہ کھانا آ گیا ہے, آپ نے کھانا تناول کرنا شروع کیتا. اپنا دستے مبارک اٹھایا انج کانڈ دے پیر نالے کھان دے پیر نالے ہاتھ پتر دی پشت دے پیر کہندے لباس دا وڈے والا پایا ہے, لباس دا ایاز والا ہے لیکن مینوں خوشبو یعقوب دی پئی آندی ہے. لباس دا ایاز والا ہے لیکن مینوں خوشبو یعقوب دی پئی آندی ہے. اندازہ لگاؤ والدین کس نے سونے انداز نال اولاد دے نال محبت رکھ دین, پیار رکھ دین, اے تا خوشبو بھی محسوس کر لین. کھانا کھان تو بعد دعا منگی مولا اے دی نسل دے اندر نبوت رکھ دے, اے دی اولاد اندر نبیاں نو بھیج دے. ہزاراں نبی ایک دو نہیں, ہزاراں نبی یعقوب علیہ السلام دی اولاد دے اندر آئے. تعداد کے موقعوں تے میں بیان کر چکی ہوں. ہزاراں نبی یعقوب علیہ السلام دی اولاد دے اندر آئے. انج ماں باپ دی خدمت کر کے انہاں دیاں دعاواں لینیاں چاہیدیاں, انہاں دی تابعداری کرنی چاہیے. اج ماں باپ نو ستایا جائے, ناراض کیتا جائے ماں باپ نو, جدے تے باپ ناراض اللہ اور اس دا رسول بھی ناراض ہے. پوچھو نہ کلو جنہاں دے ماں باپ چلے گئے او قبراں دیکھ دیکھ کے روندے. اج والدین دیاں یاداں انہاں نو ستاندیاں رولاندیاں, قبراں دیاں ڈھیریاں نال جا کے گلاں کردے لیکن لوگوں جدوں جواب نہیں ملدا اکھاں بھار آندیاں. باپ بڑی عظیم مستی ہوندی ہے جدوں تیرا پتر تیری چھاتی تے آئے سینے دے نال لگے او لمحات یاد کریا کر. ایک وقت سی تیرا باپ بھی ایسے انداز نال تیرے نال پیار کردا سی, بجلی آسمانی گرجدی سی, اولاد نے ڈرنا, باپ نے سینے
نہ لا لینا اج وہی اولاد بارشاں پہ جان قبرستاناں دا رخ نہیں کردی قبراں پہ جاندیاں نشان مٹ جاندے باپ باپ دیاں قبراں تے نہیں جاندے جا کے ہاتھ اٹھا کے اللہ دی بارگاہ دے اندر دعا بھی نہیں منگدے اے ماں باپ دے نال بڑی نیکی ہے انہاں دے جان تو بعد انہاں لی دعا منگنا استغفار کرنا اشارے ثواب دا انتظام کرنا انہاں دیاں قبراں تے گاہے بگائے حاضری پیش کرتے رہنا میں پڑھیا کتاباں دے اندر ایک پتر اپنے باپ دی قبر دے قریب جو گزر گیا دعا نہ منگی سلام نہ کیتا تھوڑا جا کے گیا تے غیب چوں آواز آندی ہے پتر تو تا گزر گیا میری قبر دے قریب جو اگر تو میری جگہ دفن ہوندا کدی بھی میں تیری قبر دے قریب جو اس انداز نال نہ گزردا کیونکہ وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری پیو دی اللہ شیری شیر بنا دیندی پیو دی اللہ شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی وکھرے جگ تو لاڈ محبت وکھری وکھرے جگ تو لاڈ محبت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری دنیا پھر لے پیو دی شفقت وکھری ماں باپ نال اس نے سلوک کی بھی ہے کہ اگر کوئی انہاں دا عزیز ملدا ہے ماں باپ زندہ نہیں او دی بھی قدر کرو ماں باپ دے دوست نو بھی محبت نال جڑا باپ دا دوست ملے ماں دی سہیلی ملے او دا قدر کرنا بھی والدین نال حق وفا ہے انہاں دے جان تو بعد قبراں تے ضرور جانا چاہیے ماں باپ نہیں جاتے ایک والد اپنے پتر دی خواب وچ آئے آج میں پڑھ رہا بہت بڑے عالم اپنی کتاب وچ نقل کرتے انہوں نے پوچھا کہ بھائی جب میں قبرستان آنا تو پتہ لگتا ہے کہنے لگے پتر بڑی دیر تو آندا نہیں پیا میں تیریاں راواں لگدا کیوں نہیں قبرستان آندا پتر میں تو تیری اڈیک کیوں اتنی دیر لا دیتی ہے کیوں نہیں تو قبرستان آندا پتر جدوں قبرستان داخل ہی ہوندا نا میرے نال دیاں قبراں والے کہندے او تیرا پتر آ گیا او تیرا پتر آ گیا ہے والدین انتظار چوندے اولاد انتظار چوندے میں خود بات بڑی دکھان لی